میرے کہن تے گھر جا کے ویکھو گے کہ ماں نے سونے کمبل چ مینوں بچپن چ سوایا سی، اج میں ماں نو کیڑے بسترے چ سوایا سیانو گے جا کے۔ میں غور بڑی وڈی گل کرتی ہے کہ اپنا بسترا ویکھیا جے تے ماں دا بسترا ویکھیا جے۔ جے تیری بیگم دے برابر بسترا ہوئے تے پھر تے ٹھیک ہے نا، تے جے ماں دا بسترا کوجا ہوئے تے بیگم دا سونا، تے پھر میرا چان سویرے جامی بازار چ تے چنگا بسترا لیا کے ماں نو وچھا کے دے۔ اللہ جاندار اللہ کو سننے والا سی بڑا قیمتی جملہ کمانگا میرے نبی کریم دا کلمہ پڑھنے والے ہنین پتہ ہو گیا نسبت دی گل کرا کے اجازت چاہوانگا ہنین پتہ ہو گیا نا نسبت دی گل جوڑن لگا وے چنگیانا نسبت ہوئے تے گل بن جاندی ہے۔ آندھی اللہ والے میں تاڑے مرشد رو ملنا چاہنی ہے 6000 قیدی کھڑے نے۔ آندھی اللہ والے میں تاڑے مرشد رو ملنا چاہنی ہے۔ کہندے بی بی ساڑا مرشد برائیاں عورتاں دے متھے نہیں لگدا والسابقون الاولون من المہاجرین والانصار وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ۔ لوگوں پہلے ایمان والے آندے تذکرے پڑھیا کرو نا جی جنہ ہجرت کی تھی تے مارا کھا دیا نے۔ آندھی وے اللہ والے ہو میں تاڑے مرشد نو ملنا چاہنی ہے۔ آندھے بی بی ساڑا مرشد برائیاں عورتاں دے متھے نہیں لگدا۔ اللہ اکبر اللہ ساڑا مرشد برائیاں عورتاں دے متھے نہیں لگدا۔ آندھے نے بی بی ساڑا مرشد برائیاں عورتاں دے متھے نہیں لگدا۔ آندھی وے اللہ والے ہو میں تاڑے ویر محمد نال بڑا پیار کرنی ہے، تاڑے پیر نال میری بڑی اچھی نسبت ہے۔ آندھے بی بی کی نسبت ہے؟ پیرا چ ٹوٹیاں کھجی دیاں جتیاں نے تے گل چ پاٹیاں لیراں نے تے کٹے سفر دے پے نے تے ہاتھ کھڑی لگی ہے ماں چھی مانو تے آندھی وے ویرو میرے پیر محمد نو دس کے آؤ جیڑی چھاتی تو دودھ میں پیتا ہے اسے چھاتی تو میرے ویر محمد نے دودھ پیتا وے۔ صحابہ دے قدمہ تھلے و زمین نکل گئے اسی نبی پاک دی پہن نو کیویں گرفتار کر سکتے۔ آپ فرماندے نے جے وڈیری تے لے آؤ او ویرو جڑا دودھ والی نسبت نہیں جے پل داؤ او کلمے والی نسبت کیویں پلے گا۔ سارے چھڑ کے مصطفیٰ مگر لگ جاؤ ساریاں نسبتاں چھڑ کے نبی نہ جوڑ لو۔ او ویرو ہاتھ کڑیاں لگیاں ون جنوں لوریاں دتیاں ون جنوں کھڑایا ہوئے وہ دے سامنے پین جاوے ہاتھ کڑی لگی ہوئے۔ آندھی سنوے ویرا بدر منیرا عالم دیا سردار نکیاں دیاں ویکیاں سے تینوں اج ویکیا دو جیواران میں چھی ماں میری ماں حلیمہ تے اسیاں تیریاں دائیاں میں ساتے نو لاڈ لڑائے اماں دودھ پلا وے چھم چھم روے نبی پیارا جدو گلاں یاد کرا وے بھئی آواز کم رکھ کو جگہ تے رہندے ان چکنی نیواز چھم چھم روے نبی پیارا جدو گلاں یاد کرا وے آندھی اج تو بن گیا پیر پیران دا تے پایا شان اچھے را پکڑ لے آندہ صحاب تیرے آنے اج قوم قبیلہ میرا ایس گل نے روایا نبی پاک نے آندھی ویرا پین تیری اج قیدن ہوئی میرا پین تیرے اج قیدن ہوئی تے آئیے وچ دربار میں پردیسن دور دراٹن اج اللہ میل کرا
میرے نبی بھی رو رہے نے صحابہ بھی رو رہے نے میں تینوں لاڈ لڈائے اما دودھ پلا وے انج میرے نبی نے کالی کملی اتاری پہن دے پیران تھلے وشا دیتے یار عرض کہتے سونیا غیر مذہب دی مائیے تسی یہ دے تھلے پاک چادر وشا دی آدھے پترو تسی نہیں جان دے اے میری پہن چھیمائیں